امریکہ اور ایران دے درمیان کشیدگی جیہڑی ہے، اوہ اک واری فیر انتہا دے اتے پہنچی پئی ہے۔ دونوں ملکاں دے درمیان اک نویں اور خطرناک معاشی جنگ شروع ہو گئی ہے۔ امریکہ نے ایران دی معیشت دی شہ رگ دے اتے آپدا دباؤ مزید سخت کر دتا ہے۔ امریکی محکمہ خزانہ نے 60 افراد جیہڑے نیں، اوہ مختلف اداریاں اور بحری جہازاں دے اتے نویاں پابندیاں دا وڈا دھماکہ خیز اعلان اوہناں نے کر دتا ہے۔ لیکن دلچسپ گل ایہہ ہے کہ اس فہرست دے وچ چین دے اوہ مالیاتی ادارے شامل نہیں کیتے گئے جنہاں دے اتے ایرانی تیل دی تجارت دے وچ سہولت فراہم کرن دا اک شبہ جیہا سی۔ امریکی اقدام دے مطابق تہران دے وچ شدید غصے دی لہر دوڑ گئی ہے۔ ایران نے ایہناں نویاں معاشی پابندیاں نوں ریاستی اور معاشی دہشت گردی قرار دتا ہے۔ ایران نے اقوام متحدہ توں مطالبہ کیتا ہے کہ اوہ ایہناں غیر قانونی پابندیاں نوں فوری طور دے اتے مسترد کرے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے اقوام متحدہ دے سیکرٹری جنرل، سلامتی کونسل اور تمام رکن ممالک نوں اک انتہائی اہم اور ہنگامی خط اوہ ارسال کر دتا ہے۔ ایرانی وزیر خارجہ دا خط دے وچ کہنا سی کہ امریکہ میدان جنگ دے وچ آپدے مقاصد حاصل کرن اور دیگر ممالک نوں آپدی مہم دے وچ شامل کرن دے وچ مکمل ناکام ہو چکیا ہے اور اسی ناکامی دا بدلہ لین واسطے اوہ ہن ایران دے خلاف معاشی حربے استعمال کردا پیا۔ اوہناں نے آکھیا کہ امریکہ ایران دے ہور ملکاں دے نال جائز اور قانونی اقتصادی تعلقات نوں منقطع کرن دی جیہڑی کوشش کردا پیا نا، اک ناکام کوشش ہے۔ عباس عراقچی نے دنیا دی توجہ اس گل دے اتے مبذول کرائی ہے کہ ایہہ یکطرفہ پابندیاں عام ایرانی شہریاں نوں شدید نقصان پہنچاندیاں پئیاں نیں اور ایہناں پابندیاں توں عوام دی خوراک، صحت اور دیگر بنیادی ضرورتاں تک رسائی محدود کیتی جاندی پئی ہے۔ دواواں، طبی آلات اور توانائی جیسی جیہڑیاں چیزاں ہیگیاں نیں، زندگی دیاں بنیادی چیزاں نیں، اوہناں توں عام آدمی دور ہوندا پیا، اوہ پہنچ ہی نہیں ہیگیاں۔ ایہہ کارروائی انسانی حقوق دی سنگین اور کھلی خلاف ورزی ہے۔ ایران نے سلامتی کونسل اور تمام رکن ممالک دے اتے زور دتا ہے اور آکھیا ہے کہ اوہ امریکہ دی اس زور زبردستی اور جیہڑی ہے ایہہ ثانوی پابندیاں نیں، ایہناں دی شدید مذمت کرے اور ایہناں نوں تسلیم کرن توں اوہناں نے صاف صاف انکار کر دتا ہے۔ دوسرے پاسے ایرانی صدر مسعود پزشکیان وی میدان دے وچ آ گئے نیں۔ اوہناں نے امریکی معاشی دباؤ دی اس نویں مہم نوں یکسر مسترد کر دتا ہے۔ ایرانی صدر نے واضح الفاظ وچ آکھیا کہ امریکہ جنگ دے ذریعے کچھ حاصل نہیں کر سکیا، اوہ ہن معاشی دباؤ توں وی کچھ حاصل نہیں کرے گا۔ اور اوہناں نے اس عزم نوں ظاہر کیتا ہے کہ ایران معاشی دباؤ دے سامنے ماضی دی طرح وی ڈٹ کے کھڑا رہیا اور ہن وی کھڑا رہے گا، جھکے گا نہیں۔ لیکن تلخ حقیقت ایہہ ہے کہ ایران دی اندرونی معاشی صورتحال انتہائی بدتر ہو چکی ہے۔ نویاں معاشی پابندیاں توں بعد ایران نے آپدی معیشت نوں سنبھالن واسطے اندرونی وسائل اور خود انحصاری دا راستہ اختیار کیتا ہے۔ تاہم ایرانی جیہڑے حکام نیں، اوہناں نے خود اعتراف کیتا ہے کہ آؤن والا سال عوام واسطے انتہائی مشکل ہوئے گا۔ ایرانی وزیر معیشت دے مطابق حکومت نے اس صورتحال توں نبڑن واسطے 2 سالہ ہنگامی منصوبہ وی تیار کر لیا۔ اوہناں دا دعویٰ ہے کہ ایران دے کولے جیہڑا نا اوہ دہائیاں تک پابندیاں دا مقابلہ کرن دا وسیع تجربہ ہیگا اور حکومت خوب جاندی ہے، چنگی طرح جاندی ہے کہ ایہناں سارے اثرات نوں کداں گھٹ کیتا جا سکدا ہے۔ اور بدلدی ہوئی عالمی صورتحال دے پیش نظر ایران صرف دفاع دی بجائے معاشی جیہڑی پیش قدمی ہے، اوہدا راستہ وی اپنا سکدا ہے۔ رپورٹاں ایہہ دسدیاں نیں کہ ایران دی روزمرہ دی ضروری اشیاء، غیر ملکی کرنسی اور سونے دے ذخائر جمع کرنا اوہنے شروع کر دتے نیں۔ اور حیرت انگیز گل ایہہ ہے کہ تیل اور گیس دے وسیع ذخائر جیہڑے نیں اوہ رکھن دے باوجود ملک دے اندر توانائی دی سخت جیہڑے نا اوہ راشن بندی کیتی جاندی پئی ہے۔ ایرانی مرکزی بینک دے گورنر عبدالناصر ہمتی نے وی من لیا ہے کہ ملک دی آمدنی دا وڈا ذریعہ یعنی تیل دی برآمدات تقریباً مکمل طور تے ٹھپ ہو چکی ہے۔ اوہناں نے دعویٰ کیتا ہے کہ ضروری اشیاء دی درآمد واسطے غیر ملکی کرنسی دی کوئی کمی نہیں ہیگی، کیونکہ نقد ذخائر ایسی جگہ تے جیہڑا نا محفوظ نیں جتھے امریکہ رسائی نہیں کر سکدا۔ مرکزی بینک دے گورنر نے اس گل دا اعتراف کیتا ہے کہ ملک نوں بے قابو مہنگائی اور عوام دی ڈگدی ہوئی قوت خرید ورگے ہولناک مسائل دا سامنا ہے، لیکن اوہناں دا ایہہ وی کہنا سی کہ مشکلات برداشت کرنا معاشی تباہی توں بہتر ہے۔ اور حکومت دے ترجمان جیہڑے ہیگے نیں، حکومت دی ترجمان فاطمہ مہاجری، اوہناں نے وی عوام نوں خبردار کر دتا ہے کہ اوہ آؤن والے ایک سال دے وچ حالات دی بہتری واسطے کوئی امید نہ رکھن۔ حالات مزید سخت ہون گے۔ کرنسی مارکیٹ دے وچ وی زبردست زلزلہ آیا ہے۔ ایرانی کرنسی امریکی ڈالر دے مقابلے دے وچ تاریخ دی کم ترین سطح دے اتے آ گئی ہے اور کھلی مارکیٹ دے وچ ایک امریکی ڈالر دی قیمت 20 لکھ جیہڑا نا اوہ 50 ہزار ریال تک جا پہنچی ہے۔ معاشی بدحالی دا تسی اندازہ لا سکدے ہو کہ ایرانی سیکیورٹی سربراہ محسن رضائی نے نوجواناں توں اپیل کیتی ہے کہ اوہ معیشت نوں سنبھالن واسطے اگے آن اور آپدے گھراں دے وچ استعمال ہون والیاں جیہڑیاں بنیادی چیزاں نیں نا، اوہ خود بنانا شروع کرن۔ ایہہ ہوندی ہے قوم، ایہنوں کہندے آ۔ ایران اگرچہ اپنی جیہڑیاں زرعی ضرورتاں نیں، اوہناں دا 85% جیہڑا نا خود ہی پیدا کردا ہے اور حکومت مختصر جیہی مدت دے وچ ایہنوں 90% تک لے کے جان دا منصوبہ تیار کردی پئی ہے۔ لیکن گندم، مکئی، چاول اور خوردنی تیل ورگے جیہڑے ایران دے وڈے وڈے جیہڑے درآمدہ چیزاں نیں نا، اوہدے اتے حد تک درآمد دا انحصار کردا ہے۔ روس، وسطی ایشیا اور خلیجی ممالک دے ذریعے وی ایہہ سامان ایران پہنچدا ہے۔ مگر اقوام متحدہ دے ادارے جیہڑے نیں، اوہناں نے خبردار کیتا ہے کہ سمندری راستے بند ہون دے کر کے زمینی راستے جیہڑا نا اوہناں دی سپلائی نہیں ہوندی پئی، اوہدے واسطے کوئی متبادل نہیں بن سکدا، جیہدے کر کے غذائی مہنگائی دا طوفان آ گیا۔ سرکاری اعداد و شمار دے مطابق اشیاء خورد و نوش دیاں قیمتاں اک سال دے اندر 128% تک پہنچ گئیاں نیں۔ ادویات دا بحران وی ہیگا، شدید تر بحران ہوندا پیا۔ اگرچہ ایران جیہڑا اوہ 98% دواواں خود بناندا ہے، لیکن خام مال دی قلت دی وجہ توں اس ملک دے وچ جیہڑا نا 1000 توں زیادہ ادویات دی شدید کمی ہو گئی ہے اور قیمتاں آسمان تک پہنچ گئیاں نیں۔ توانائی دا بحران وی کافی سنگین ہو گیا۔ امریکی اور اسرائیلی بمباری دے کر کے تیل، گیس اور بجلی دے انفراسٹرکچر نوں پہنچن والے نقصان دے کر کے مسائل مزید ودھدے پئے ہے۔ تہران اور مشہد سمیت تمام وڈے شہراں دے وچ روزانہ جیہڑی بجلی ہے، اوہ کئی کئی گھنٹے بند رہندی ہے۔ سردیاں دا موسم وی قریب ہے اور سردی دا موسم قریب آندے ہی قدرتی گیس دی وی شدید قلت ہو جاندی ہے۔ پٹرول پمپس دے اتے گڈیاں دیاں لمیاں لمیاں 1-1 کلومیٹر تک لائناں لگیاں ہوئیاں نیں اور سرکاری کوٹا ختم ہون دے کر کے شہری جیہڑے نا اوہ گھنٹیاں تک ذلیل ہوندے رہندے۔ معاشی ماہرین نے خبردار کیتا ہے کہ اگر حکومت نے پٹرول دی قیمتاں ودھائیاں یا سختی کیتی تاں ملک دے اندر شدید عوامی غصہ اور وڈے پیمانے دے اتے جیہڑا نا اوہ بدامنی پھیل سکدی ہے۔ طویل لمیاں لمیاں قطاراں اور معاشی تباہی ایران نوں اک ایسے گہرے دلدل دے وچ لے کے جاندی پئی ہے جتھوں نکلنا ہن آسان نہیں ہیگا۔